الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين ورفعنا لك ذكرك آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. قرآن مجید فرقان حمیدیات مبارکہ پڑھیے. ورفعنا لک ذکرک. قرآن نے اندر ارشاد فرمایا مالک کائنات نے کہ سونیا اسی تیرے ذکر نو تیرے واسطے بلند کر چھڑیا. ورفعنا لک ذکرک. سونیا اسی تیرے ذکر نو تیرے واسطے بلند کر چھڑیا. مالک کائنات کتنا بلند کیتا. فرمایا اپنے یار دا ذکر اتنا بلند کیتا ہے کہ جتھے میرا ذکر ہوئے گا اتھے میرے یار دا ذکر ضرور. کیا بات ہے سبحان اللہ. فرمایا جیڑے جہاں تے میرا ذکر ہوئے گا اتھے میرے یار دا ذکر ہوئے گا. کسے کوچے دے اندر, کسے بازار دے اندر, یا کسے گلی دے اندر, یا کسے مسجد دے اندر سونے رحمت للعالمین نبی دا ذکر ہوئے گا تے رب العالمین دا ذکر بھی ضرور ہوئے گا. نبی علیہ السلام دے غلام و آقا تاجدار مدینہ سرور و قلب و سینہ محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام. اللہ پاک نے فرمایا ورفعنا لک ذکرک. سونیا تیرا ذکر اسی تیرے واسطے بلند کر چھڑیا. ہاں زمینہ تے بلند کر چھڑیا, آسمانہ تے بلند کر چھڑیا. فرمایا اگر زمین تے کوئی تیرا نہ لوے گا, فرمایا کوئی زمین تے ساڈا نہ لوے گا, فرمایا ساڈا ذکر کرے گا تے رب دا تے محمد کریم دا ذکر نہ کرے گا, فرمایا ذکر نو قابل قبول ہی نہیں کرنا. میرے نبی علیہ السلام دے غلام اس واسطے مالک نے فرمایا ورفعنا لک ذکرک. مقدی مکا دیواں سونیا ہاں دنیا تے زمین تے دنیا تیرا ذکر کرے گی. فرمایا زمین تے میں رب دا ذکر بھی کرے گی تے مصطفیٰ دا ذکر بھی کرے گی. فرمایا دنیا تے ایک سیر تیرا دتی. فرمایا سونیا مقدی مکا دیواں. فرمایا جی عرش تے میرا ذکر ہوئے گا سونیا تیرا ضرور ہوئے گا. فرمایا جنوں ملائکہ تیرا ذکر ضرور کریں گے. حبیب رحمت للعالمین نبی دا ذکر میرے کریم آقا علیہ السلام دے غلاموں جدو قیامت دا دن برپا ہوئے گا دنیا فانی چلی جائے گی, سب کچھ ختم ہو جائے گا, فنا ہو جائے. کل من علیہا فان و یبقا وجہ ربک ذو الجلال والاکرام. مالک نے فرمایا سب کچھ فنا ہو جانا ہے, ختم ہو جانا ہے. فرمایا سونیا جے دنیا دے اندر سب کچھ ختم ہو جائے گا پھر تیرے یار دا ذکر کون کرے گا. مالک نے فرمایا کوئی دنیا والا میرے یار دا ذکر نہ کرے, کیونکہ میں اپنے یار دا خود ذکر کرے نہ میں یار تے درود پڑھ. تو میرے نبی علیہ السلام دے غلاموں اس واسطے شان ہے, اس واسطے مقام ہے. مالک نے اس واسطے عظمت عطا فرمائیاں نے, اپنے نبی نو شان عطا فرمائیاں نے, مقام عطا فرمائے نے, رتبے عطا فرمائے نے. فرمایا سونیا ورفعنا لک ذکرک. فرمایا سونیا تیرے ذکر تیرے واسطے بلند کر چھڑیا. میرے نبی علیہ السلام دے غلام کریم آقا علیہ السلام دی بارگاہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آئے. آپ سرکار علیہ السلام نے اپنی انگوٹھی لائی, انگوٹھی لا کے فرمایا صدیق لا جا انگوٹھی اس دیکھتے لکھا کے لائے ہمیں, صرف یا اللہ لکھا کے لائے ہمیں اور کچھ نہ لکھا کے لائے ہمیں. کریم آقا علیہ السلام دے غلام سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ کریم آقا علیہ السلام دی انگوٹھی لے کے جا رہے ہیں. سوچ دے جاندے نے فرمایا جے میں عرش مولا تے ویکھیا تے یا اللہ دے نال یا محمد ضرور لکھیا ہویا. اگر میں کسی کتاب دے اندر ویکھیا ہے یا اللہ دے نال یا محمد ضرور لکھیا ہوندا ہے. اگر میں زمینہ تے کسی جگہ تے لکھیا ویکھیا ہے تے یا اللہ تے یا محمد ضرور لکھیا ہے. فرمایا میں صدیق کون ہونا. فرمایا یا اللہ دے نال یا محمد نہ لکھاواں. لے گیا انگوٹھی کہن لگا لے انگوٹھی لے اے دے نال یا اللہ بھی لکھ دے نال یا محمد بھی لکھ دے.
کریم آقا علیہ الصلوۃ والسلام تے غلام رحمت للعالمین نبی نے 2 دن بعد پوچھا صدیق انگوٹھی تانوں دتی سی؟ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کریم آقا دی بارگاہ انگوٹھی پیش کیتی، کہنے لگے یا رسول اللہ، میرے سرکار نے فرمایا صدیق فرمایا میں تینوں آکھیا ہی اس انگوٹھی تے یا اللہ لکھا کے لایا میں، تو یا اللہ بھی لکھا کے لایا ہے، یا محمد بھی لکھا کے لایا ہے، تے یا صدیق بھی لکھا کے لایا ہے۔ اللہ پاک نے فرمایا جبریل فرما جی رب جلیل فرما جا میرے یار نو سلام آکھے، سلام آکھن تو بعد آکھے سونیا فرمایا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ساڈے نام دے نال تہاڈا نام جدا نہیں کیتا، فرمایا تہاڈے نام دے نال اسی صدیق دا نام جدا نہیں کیتا۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں آیا جبریل اللہ دی کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ آیا، آپ کریم آقا علیہ الصلوۃ والسلام نو سلام عرض کیتا، سلام عرض کرن تو بعد نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا صدیق میں تینوں آکھیا ہی ایتھے کلا یا اللہ لکھا کے لائے میں، تو یا اللہ بھی لکھا کے لائے اندائی، یا محمد بھی لکھا لے اندائی رلے، یا صدیق بھی لکھا کے لائے اندائی۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلام سیدنا صدیق اکبر ہاتھ جوڑے کہنے لگا یا رسول اللہ ہاں میں یا اللہ تے یا محمد لکھان دے پر صدیق میں نہیں لکھا ہے۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام جبریل نبی دی بارگاہ آیا، عرض کیتی یا رسول اللہ تیرا مالک کائنات رب العالمین فرماندا پیا ہے سونیا تہاڈا محبوب تہاڈا یار پیا فرماندا ہے کہ ہاں صدیق نے یا اللہ دے نال یا محمد لکھایا ہے، صدیق نے صدیق اپنا نام نہیں لکھایا، فرمایا صدیق دا نام ہے مالک کائنات خود لکھا ہے۔ اے تے شان اے تے مقام عظمتانے، اس سے واسطے مالک نے ارشاد فرمایا ورفعنا لک ذکرک، سونیا سی تیرے ذکر نو تیرے واسطے بلند کرتا ہے۔ دعا کرو کہ مالک کائنات عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔